أنفسهم جاءوك فاستغفروا الله واستغفر لهم الرسول لوجدوا الله توابا رحيما. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. بابا سے بلند پڑھی الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلا آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ. اللہ جل جلالہ وعم نوالہ واتم برہانہ وعظم شانہ وجل جلالہ دی حمد و ثنا. امام الانبیاء فخر الانبیاء سید الانبیاء تاجدار انبیاء آقا نامدار مدنی تاجدار احمد مجتبی جناب محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم آپ دی پاک اور بلند بارگاہ دے اندر ہدیہ عقیدت و محبت پیش کرن تو بعد نہایت ہی واجب الاحترام بزرگوں دوستوں عزیز ساتھیوں، اللہ رب العالمین دا احسان عظیم کہ جس مالک لم یزل نے ایک مرتبہ پھر جماعت المبارک دا عظمتاں برکتاں تے رفعتاں والا دن عطا کیتا. خالق دی بارگاہ دے اندر دعا ہے کہ خالق کائنات اس عظیم المرتبت دن دیاں برکتاں سمیٹن دی توفیق عطا فرمائے. خطبے دے اندر جڑی آیت کریمہ تلاوت کی تھی میرے رب نے ارشاد فرمایا وَلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوكَ. مفہوماً ترجمہ سماعت فرماؤ. اللہ رب العالمین نے ارشاد فرمایا کہ جدو تسی اپنیاں جاناں تے ظلم کر لو، جدو تسی اپنیاں جاناں تے ظلم کر لو پھر کی کرنا ہے؟ انفسہم جاؤکا میرے محبوب دے در اقدس تے آ جانا ہے. جدوں اپنیاں جاناں تے ظلم کر لو پھر آ جانا ہے جاؤکا میرے محبوب دے در تے. جدوں تسی میرے محبوب دے در تے آ جاؤ گے فاستغفر اللہ پھر میں رب کولوں معافی منگیا جی. در محبوب دے میرے محبوب دے دوارے تے ہونا ہے. کرنا کی ہے؟ فاستغفر اللہ تسی میرے کولو معافی منگنی ہے. میرے کولو معافی منگن تو بعد واستغفر لہم الرسول میرا رسول تو اڈی سفارش کر دے وے لوجد اللہ تواب الرحیم میں رب نو تسی توبہ قبول کرنے والا پاؤ گے. حضرات جی وقار امام ابن کثیر آپ تفسیر ابن کثیر دے اندر فرماندے نے اللہ تعالیٰ دا اے فرمانا کہ گناہ کرن تو بعد اپنی جان تے ظلم کرن تو بعد میرے محبوب دے در دولت تے آ جایا جے اے رب دا اپنے محبوب دی امت تے بڑا بڑا احسان ہے. اپنے محبوب دی امت تے رب دا بڑا بڑا احسان ہے کہ جانا اپنیاں تے ظلم کر لو جدوں گناہ ہو جاوے پھر چپ کر کے بہنا جایا جے بلکہ میرے محبوب دے در دولت تے آ جانا میرے محبوب دی بارگاہ دے اندر آ جانا میرا محبوب تاٹی سفارش کر دے وے. اے آکے نہیں کہنا کہ سونے اسی تیرے کلو گناہ دی توبہ پہ کرنے بلکہ توبہ میرے کلو کرنی ہے. ہاتھ جوڑ کے میرے محبوب دی بارگاہ وچ عرض کرنا ہے سونا اسی اللہ کلو اپنے گناہ دی توبہ پہ کرنے تسی ساڑھے گناہ دی سفارش کر دیو رب ساڑھے گناہ معاف فرما چھڑے گا. رب ساڑھے گناہ معاف فرما چھڑے گا. حضرات وقار رب دا احسان عظیم. اور یہ بھی بات یاد رکھنا کائنات تے بڑیاں مسجدہ موجود نے. رب نے کسے مسجد دا مقام نہیں دسیا، رب نے کسے مسجد دا نام نہیں دسیا.
بلکہ فرمایا الا جاؤکا، تسی میرے محبوب دے در تے آ جاؤ، تسی میرے محبوب دے در تے آ جاؤ۔ رب معاف کرنا چاہے تے اپنے محبوب دی سفارش تو بغیر بھی کر سکتا ہے۔ رب معاف کرنا چاہے تے اپنے محبوب دی سفارش تو بغیر بھی کر سکتا ہے، لیکن رب دسنا چاہتا ہے جدوں تسی میرے محبوب دے در تے آ جاؤ گے پھر میرا محبوب تہاڈی سفارش کر دے گا، پھر میں ضرور تہاڈی توبہ قبول فرما لواں گا۔ یہ ہو سکتا ہے اسی اونج توبہ کریے تے رب مہربان ہے، ان اللہ علی کل شیء قدیر دیاں شاناں دا مالک ہو سکتا ہے توبہ قبول کرے یا نہ کرے، لیکن جدوں اسی محبوب دے در دولت تے چلے جاواں گے محبوب رب دی بارگاہ وچ سفارش کر چھڑن گے، رب ضرور توبہ قبول فرما لے گا۔ حضرات جی وقارے کو ساڈا عقیدہ نہیں، اج دا عقیدہ نہیں، یا اس آیت تو مراد اے نہیں کہ سرکار حیات سن تے پھر سرکار دا وسیلہ پیش کریے تے رب سندا ہے۔ محبوب علیہ السلام دے وصال نو گزرے نے 3 دن، محبوب علیہ السلام دے وصال نو 3 دن گزرے۔ معارف القرآن دے اندر مولانا شفیع انہوں نے اس بات نو نقل کیتا، مولانا تقی عثمانی دے والد صاحب انہوں نے اس بات نو نقل کیتا ہے۔ آپ فرماندے نے سرکار دے وصال نو 3 دن گزرے نے، ایک کرابی سرکار دے صحابہ دی بارگاہ وچ آ گیا، آ کے صحابہ نو پوچھن لگا کہ مینوں دسو اللہ دا محبوب کتھے وے، مینوں دسو اللہ دا محبوب کتھے وے۔ ہن صحابہ او نے جنہ دا دن چڑھدا ہے تے مصطفیٰ دے دیدار اندر، جنہ دی جناب دوپہر ہوندی ہے تے مصطفیٰ دا دیدار ہے، جنہ نو جام شام ہوندی ہے تے مصطفیٰ دا دیدار ہے۔ جدوں سرکار وچھڑیاں نو سرکار دے وصال نو 3 دن گزر گئے تے پھر آ کے کسی نے پوچھیا نا کہ صحابہ مینوں دسو تے صحیح سرکار کتھے نے، ذرا اچھی بولو سبحان اللہ۔ ذرا اس منظر نامے نو ذرا سوچو تے صحیح، جیڑا بندہ بھی آوے صحابہ کو پوچھے کہ سرکار کتھے نے تے سرکار مسجد نبوی دے اندر تشریف فرما ہوندے سن تے صحابہ خوشی خوشی سرکار دے قدمی لے کے آ جاندے سن کہ تو سرکار دا پوچھے ہے، آسی تینوں سرکار دی بارگاہ وچ لے جائیے۔ ذرا غور کر، ذرا اپنے ذہن دے تخیلات نو اے سبق تے دے، اے ویکھتے صحیح جدوں سرابی نے آ کے صحابہ نو پوچھیا ہونا ہے صحابہ مینوں دسو تے صحیح سرکار کتھے نے، صحابہ نے ایک بار اے تے سوچیا ہونا ہے کہ اج اسی تینوں باؤں پھڑ کے اے نہیں کہہ سکتے سرکار فلانی جگہ تے خطاب پر فرماندے نے آسی تینوں سرکار کو لے جائیے۔ اور صحابہ دی شان کی ہے، صحابہ وہ صحابہ جن کی ہر صبح عید ہوتی تھی، صحابہ وہ صحابہ جن کی ہر صبح عید ہوتی تھی، خدا کا قرب حاصل تھا، نبی کی دید ہوتی تھی۔ صحابہ تے دن رات مصطفیٰ دا دیدار کرتے سن۔ جدو سرابی نے آ کر عرض کیتی نا کہ سرکار کتھے نے، صحابہ دی اکھاں وچ اتھرو آ گئے۔ صحابہ نے عرض کیتی آن والیا پوچھن والیا سرکار دے وصال نو تے 3 دن گزر گئے نے، سرکار دے وصال نو تے 3 دن گزر گئے نے۔ حضرات جی وقار اس بندے نے عرض کیتی میں رب دا قرآن پڑھے، میں رب دا قرآن پڑھے، جے تسی بھی سننا چاہتے ہو تو اچھی بولو سبحان اللہ۔ اور ارابی صحابہ اکرام علیہم الرضوان دی بارگاہ دے اندر عرض کرن لگا اے صحابہ میں اللہ دا قرآن پڑھے، میرے رب نے ارشاد فرمائے وَلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جاءوك فاستغفروا الله واستغفر لهم الرسول لوجدوا الله توابا رحيما۔ اوہ ربی عرض کرنے لگا صحابہ
میں تے رب دا قرآن پڑھے آئے رب نے ارشاد فرمایا تواڈے وچوں جڑا اپنیاں جاناں تے ظلم کر لوے گناہ ہو جائے میرے مصطفیٰ دی بارگاہ دے اندر آ جائے صحابہ میں تے سرکار کو لایا ماں اپنے گناہاں دی سفارش کروان واسطے حضرت علی المرتضیٰ جنہاں نو اللہ دے محبوب نے انا مدینہ العلم و علی باب هذا لقب عطا فرمایا میرے آقا نے حضرت علی المرتضیٰ نو علم سکھایا علیوں نے جنہاں نو قرآن مصطفیٰ نے سکھایا علیوں نے جنہوں شریعت مصطفیٰ نے سکھائی ہے امام الانبیاء صلی اللہ تعالیٰ علیہ وسلم دے پیارے یار حضرت علی المرتضیٰ نے اس سرابی دا گھٹ پکڑیا گھٹ تو پکڑ کے مصطفیٰ دے مزار تے لے گئے فرمان لگے آن والیا سرکار دی بارگاہ وچ عرض کر لے سرکار جویں دنیا تے سن دے سن اوویں اج بھی تیری گفتگو سن رہے نے اچھا میں نے اے دسو جے قبران تے جانا شرک ہوندا تے حضرت علی جیسا جلیل القدر صحابی اس صحابی نو پکڑ کے مصطفیٰ دے دربار تے لے کے جاندا جے قبران تے جانا شرک ہوندا جے قبران والے سن نہ سکدے ہوندے تے کیا حضرت علی المرتضیٰ اس صحابی نو خود شرک کرواندے حضرت علی پاک جیسا صحابی خود شرک دی دعوت دیندا ایک عربی نو نہ حضرت علی المرتضیٰ دا اے عمل دس رہے آئے اللہ نے اپنے نیک بندیاں نو اللہ نے اپنے نبیاں نو بعد از وصال بھی اے طاقت عطا کیتی ہے او قبر تے آن والیاں نو پہچان دے بھی نے اونا دی گفتگو نو سماعت بھی فرمان دے نے ہن او سرابی نے کی کیتا او سرابی نے سرکار دی قبر مبارک تے آگے کی کیتا انہیں اپنا سر سرکار دے قدمہ علی سائڈ تے رکھیا سر اپنا انہیں سرکار دے قدمہ علی سائڈ تے رکھ کے سرکار دی بارگاہ وچ مناجات پیا کرتا ہے ذرا اچھی بولے سبحان اللہ سرکار دی بارگاہ میں عرض کرن لگا اے اللہ دے حبیب میں رب دا قرآن سن کے آیا میں رب دا فرمان سن کے آیا میں اپنی جان تے ظلم کر بیٹھا ہاں مینوں دسو میں ہن کدھر جاواں میں اللہ کولوں بھی توبہ منگنا وا اپنے گناہاں دی اللہ کولوں بھی معافی منگنا وا تسی بھی اللہ دی بارگاہ دے اندر میری سفارش کر دیو جدوں تسی اللہ دی بارگاہ دے اندر میری سفارش کرو گے میرا رب میرے گناہاں نو معاف فرما چھڈے گا حضرت علی المرتضیٰ فرماندے نے او سرابی نے جدوں اتنی عرض کیتی ہے قبر مبارک دی اندروں آواز آئی آن والی سن لے اللہ نے تیرے سارے گناہ بھی معاف فرما چھڈے نے اللہ نے تیری بخشش بھی فرما چھڈی ہے حضرت علی المرتضیٰ فرماندے نے سرکار دے مزار انوار چوں اے آواز آئی آن والیا رب نے تیری گناہ بھی معاف فرما چھڈے نے رب نے تیری بخشش بھی فرما چھڈی ہے حضرات جی وقار مصطفیٰ کریم علیہ السلام نو رب نے اس شانہ عطا کیتیاں نے مصطفیٰ کریم علیہ السلام نو رب نے طاقتاں عطا کیتیاں نے آپ بعد از وصال بھی اپنے امتیاں دی خبرگیری فرماندے نے آپ بعد از وصال بھی اپنے امتیاں تے نظر رحمت فرماندے نے اور سرکار دا اس دنیا تو وصال کر جانا پردہ کر جانا بھی اپنی امت واسطے باعث رحمت ہے سرکار اج بھی مدینہ شریف بیٹھ کے اپنے امتیاں تے نظر کرم فرماندے نے اور اج بھی کوئی سرکار نو پکارے تے صحیح کوئی سرکار نو عرض کرے تے صحیح دل وچ درد ہوئے اور پکارن دا انداز ہوئے او دیر نہیں لاندے آ کے اپنے امتیاں تے کرم فرما جاندے ہیں پکارن دا طریقہ ہوئے بلان دا انداز ہوئے سرکار دیر نہیں لاندے ہو جذبہ صادق تو ہم نے دیکھا ہے وہ تشریف لے آتے ہیں تڑپایا نہیں کرتے حضرات یہ وقت امام ابن کثیر اور دیگر تمام مورخین نے اس بات نو نقل کیتا ہے یہ تے چلو صحابہ دا دور سی تے انج ہو گیا کوئی آکھے گا کہ بعد اچ کنے کیتا ہے کئی دیگر کتاباں دے اندر اس بات نو نقل کیتا گیا نبی کریم صلی اللہ علیہ وسلم دے ایک عاشق گزرے نے جنہ نا نام ہے حضرت عتبی آپ مدینہ شریف حاضر ہوئے
مدینہ شریف دے اندر سرکار دے دربار شریف تے سرکار دے مزار شریف تے حاضری واسطے تشریف لے گئے۔ آپ فرماندے نے جدو میں سرکار دے مزار شریف تے حاضری واسطے حاضر ہویا نا، میں کیویں نا ایک کرابی آیا ہے، انہیں آ کے سرکار دے مزار تے سلام عرض کیتا ہے۔ اچھی بول دے سبحان اللہ۔ انہیں سرکار دی بارگاہ وچ جڑا سلام عرض کیتا او دا کچھ انداز اس طرح سی، آئی لوگ آندے نے کہ جو کچھ بنایا نا بریلویاں نے بنایا، جو کچھ بنایا احمد رضا نے بنایا ہے، لیکن جڑا او دا انداز نا سلام پیش کرن دا تمام کتاباں دے اندر موجود ہے۔ امام ابن کثیر نے بھی اس بات نو نقل کیتا ہے، اور او دا انداز جڑا سی نا سرکار دی بارگاہ دے اندر سلام عرض کرن دا، او اج جڑا اعلیٰ حضرت دا جڑا الزام اعلیٰ حضرت تے لایا جاندہ نا، وہ بالکل جھوٹا الزام ہے، کیونکہ ساڑھے تو پہلے اعلیٰ حضرت دا بھی اے انداز سی، اعلیٰ حضرت تو پہلے بھی ساڑھے اکابرین دا اے انداز سی جڑا اس عرابی نے انداز بنا کے سرکار دی بارگاہ وچ عرض کی تھی۔ آپ فرماندے نے عرابی سرکار دی بارگاہ چاہے ان دا انداز کی سرکار دی بارگاہ وچ آن دا۔ حضرت عتبی فرماندے نے سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم دے مزار پر انوار تے آکے اور عرابی عرض کرن لگا، السلام علیکہ یا فرماندے نے انہیں سرکار دی بارگاہ میں چرن کی تھی، اے اللہ دے پیارے رسول، میرا سلام، میں سلام رض کرنا، میرا سلام اپنی بارگاہ دے اندر قبول فرماؤ۔ حضرت عتبی فرماندے نے پھر اس عرابی نے اپنی مناجات، اپنی گزارشات سرکار دی بارگاہ دے اندر عرض کرن دی کوشش کی تھی، اور سرکار دی بارگاہ دے اندر عرض پیا کردہ ہے، یا سیدی یا رسول اللہ، واللیل دیاں زلفہ والیا، آمین دیاں کنڈلا والیا، مازاغ دے کاجل والیا، سونیا محبوبہ میں رب دا قرآن پڑھے آئے، میرا رب ارشاد فرماندہ ہے وَلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوكَ فَاسْتَغْفَرُوا اللَّهَ وَاسْتَغْفَرَ لَهُمُ الرَّسُولُ لَوَجَدُوا اللَّهَ تَوَّابًا رَحِيمًا۔ راہور بلند آوازہ بولو سبحان اللہ۔ اور عرابی نے عرض کی تھی، یا سیدی یا رسول اللہ، میں رب دا کلام سنے آئے، رب دا خطاب سنے آئے، میرا رب فرماتا ہے جدو اپنیاں جاننا تے ظلم کر لو، جدو تواڈے کولوں گناہ ہو جائے، میرے مصطفیٰ دی بارگاہ دے اندر آ جاؤ، یا سیدی یا رسول اللہ، میں تواڈے در دولت تے آ گیا۔ حضرت عتبی فرماندے نے اس انداز دے نال سرکار دی بارگاہ وچ عرض کردہ ہے، سونے اس کائنات سب تو بہتر، یا سب تو بہتر اس بہترین زمین تے مدفن ہون والے، اے اللہ دے محبوب، تو آڈے اس مزار تو میری جان قربان ہو جائے، اس زمین دے اندر جیڑی جگہ تے تسی ساکن ہو، اس جگہ تے میری جان قربان ہو جائے، تو انہوں اللہ نے شفیع بنایا ہے، میں تواڈی شفاعت دا امیدوارا، میں تواڈی شفاعت لین واسطے حاضر ہویا وا، اے اللہ دے حبیب، میں اللہ کو اپنے گناہاں دی توبہ کرنا وا، تسی اللہ دی بارگاہ دے اندر میرے گناہاں دی سفارش کر دیو، میرا رب میرے گناہ معاف فرما چھڑے گا۔ عتبی فرماندے نے انی عرض کر کے وہ عرابی چلا گیا۔ آپ فرماندے نے سرکار دے مزار تے کول بیٹھیاں میری آنکھ لگ گئی، مینوں نیند آ گئی، فرماندے نے ظاہری اکھاں بند ہوئیاں نے، دل دیاں اکھاں کھل گئیاں، مدینے والا مدینے دا تاجدار تشریف لے کے آ گیا ہے۔ حضرت عتبی فرماندے نے سرکار دا دیدار ہویا، مینوں آقا فرمان لگے، اے عتبی اس عرابی نو جا کے اے مبارک دے دے، انہوں اے خوشخبری سنا دے، انہوں دس دے تو ساڑھی بارگاہ دے اندر آیا میں، اللہ نے تیرے گناہ بھی معاف فرما چھڑے نے، اللہ نے تیری بخشش بھی فرما چھڑی ہے۔
حضرت عتبی فرماندے نے میں حیران ہو گیا کہ سرکار نے خود آ کے میں نے دسے ہے کہ جا کے اس عرابی نو دس دیو کہ اللہ نے تیرے گناہ بھی معاف فرما چھڑے نے اور اللہ نے تیری بخشش بھی فرما چھڑی ہے۔ آپ فرماندے نے میں حیران سا کہ بن دیکھے محمد پر قربان زمانہ ہے، بن دیکھے محمد پر قربان زمانہ ہے، جس جس کو بھی دیکھا ہے وہ ان کا دیوانہ ہے، جس جس کو بھی دیکھا ہے وہ ان کا دیوانہ ہے، روضہ ہے جو آقا کا جنت کا وہ ٹکڑا ہے، روضہ ہے جو آقا کا جنت کا وہ ٹکڑا ہے، حجرے میں تو اماں کے شفاعت کا خزانہ ہے، حجرے میں تو اماں کے شفاعت کا خزانہ ہے، بن دیکھ محمد پر قربان زمانہ ہے، کچھ بھی تو نہیں پلے اعمال میرے سائم، سرکار کی نسبت ہی بخشش کا بہانہ ہے، بن دیکھے محمد پر قربان زمانہ ہے۔ حضرت عتبی فرماندے نے میں اٹھیا مدینے دیاں گلیاں دے اندر میں اس عرابی نو تلاش کرنا شروع کر دیتا، ہون میں مدینے دیاں گلیاں دے اندر اس عرابی نو تلاش پیا کرنا، تلاش کردیاں ایک جگہ تے وہ عرابی میں نو ٹکر گیا، میں اس عرابی کو گیا، میں جا کے پوچھیا اے عرابی، اے اللہ دے رسول دے غلام، تینو مبارک ہوئے، اللہ دا محبوب میری خواب وچ تشریف لے کے آئے نے، اللہ دے محبوب نے خوشخبری دیتی ہے کہ اللہ نے تیرے اگلے پچھلے گناہ معاف فرما چھڑے نے، اللہ نے تیری بخشش بھی فرما چھڑی ہے، تو ساڑھے تیرے دولت ہیں، رب نے تیرا آنا قبول فرما رہے ہیں، رب نے تیرے سارے گناہ معاف فرما چھڑے نے۔ حضرت عتبی فرماندے نے جدو میں نے خوشخبری سنائی، نالے سرکار دیاں تعریفاں پہ کردہ ہے، سرکار دے شہر دیاں تعریفاں پہ کردہ ہے، نالے سرکار نو دعاواں پہ دیندہ ہے، نالے سرکار دے مدینے دیاں، سرکار دے شہر دیاں گلاں پہ کردہ ہے، تو پھر مہر علی شاہ نے بڑی ترجمانی کیتی ہے، وہ عرابی اے عرض کردہ ہونے رحمت دا خزینہ رحمت دا خزینہ لوکاں دیاں لکھ ٹھاراں ساڑی ٹھار مدینہ جیدی ٹھار مدینہ یو پڑھ لے لوکاں دیاں لکھ ٹھاراں ساڑی ٹھار مدینہ لوکاں دیاں لکھ ٹھاراں ساڑی ٹھار
رحمت دا خزینہ لوکاں دیاں لکھ ٹھارا ساڈی ٹھار مدینہ لوکاں دیاں لکھ ٹھارا ساڈی ٹھار مدینہ۔ تو حضرات جی وقار سرکار نو بعد از وصال بھی رب نے ایک طاقت عطا کیتی ہے کہ سرکار جدوں جان جتھے چان اپنے امتیاں تے کرم نوازی فرما سکتے۔ اے سرکار نو رب نے پاور عطا کیتی ہے، سرکار نو رب نے ایک طاقت عطا کیتی ہے کہ جدوں چان مصطفیٰ اپنے امتیاں تے کرم فرما سکتے نے۔